صبا۔ ہاں جی ابا جی۔ او پت، شکنجوی کہیا سی تینوں۔ ہاں جی ابا جی، لیان لگی آں، بن گئی اے۔ او پت، نمک والی بناؤنی آ؟ ابا جی، نمک والی اے۔ لے، لے۔ کہیا تسیں۔ لے میری دھی۔ مرچاں تاں نئیں سی پانیاں؟ پت، ددھ گھٹ پیا، فریج چ ویکھ لینا سی۔ ہیگا ابا جی ددھ، کی کرنا؟ چاہ ہی رکھ لا۔ اچھا۔ کماں کاراں دی وی سمجھ نئیں لگدی۔ پتا نئیں کی کڈھنا ایہناں نے ساڈے وچوں۔ لو۔ 10 گھنٹے۔ ابا جی، چاہ میں بناواں؟ پتی تے ہے نئیں۔ پتی ختم ہوئی اے۔ ابا جی، میرے تے یقین نئیں، ڈبہ پھڑن ڈئے۔ راتی دے پت لیاندی اے، فیر مک گئی۔ ابا جی، تسیں چھوٹا پیکٹ لیاندا نا، تاں مک گئی، کلو والا لیاندا نا تاں نئیں سی مکنی۔ تے پت، ہن پیسیاں دے حساب نال گھر دا سلسلہ چلاؤنا وا۔ فیر ہن؟ فیر اوتھوں ہن دوپٹہ لے میری دھی، جا کے دکان تے، شوکے دی دکان تے جا کے لے آ۔ ابا جی، تسیں آپ ہی چلے جاؤ۔ پت، تینوں چنگا بھلا پتا وا وی تھک ٹٹ کے آؤنا، اگلے ایداں بہندے آ وی جیویں اسیں کھوتے آں۔ پت، سر کج کے چل جا، کچھ نئیں ہوندا، اپنا ہی محلہ وا۔ ابا جی، میں تے سر تے دوپٹہ لے کے جانی، لیکن وچ لفنڈر منڈے وی کھلوتے، کوئی اوتھے کھلوتا، کوئی اوتھے، فیر چھیڑدے نیں۔ ایہہ پت، اوہناں کتیاں بلیاں تے لعنت پا، کچھ نئیں ہوندا۔ تینوں میں کہنا، میں تے ہن ہنبھیا پیا پت، میرے کول نئیں جایا جان ڈیا۔ اچھا ابا جی، میں فیر لے کے آئی پتی۔ آہو، توں وڈا ڈبہ لے آئیں 100 والا۔ بڑا وڈا منگوایا۔ چل پت، کوئی گل نئیں، ایتکی پیسے بہتے آ کہ تینوں پتی بہتی لے دیاں۔ لا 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 لا۔ او اے سوہنیا، میں کہیا گل تے سنو، سوہنیو منموہنیو۔ جامے، کی مسئلہ اے؟ مسئلہ؟ ہاں۔ مسئلہ تے تہانوں پتا ہی آ۔ توں کیوں چھیڑدا رہنا مینوں ہر ٹائم؟ او میں کدوں چھیڑیا تہانوں؟ تے فیر آواز کیوں دتی؟ او تہانوں تاں تہاڈی عزت کیتی کہ سوہنیو منموہنیو، ایہہ کوئی گال اے؟ میں تینوں گال دا کہیا؟ چھیڑیا مینوں کیوں؟ کیوں نئیں میرا پچھا چھڈدا؟ اوئے میں تہاڈا پچھا کی، کدی دیکھیا نئیں مینوں تہاڈے اپنے پچھے آؤندیاں۔ تے پچھے سی، ہور کتھے سی؟ او نئیں، میں تاں اپنی جگہ تے کھلوتا ہاں۔ لنگھ کے گیا، فیر پچھے مڑیا۔ اوئے ایویں تہانوں غلط فہمی ہوئی آ، اسیں تہاڈے ویسے دیوانے آں، تہانوں پتا۔ آہو، مینوں نظر آن نئیں ڈیا۔ میرا پچھا چھڈ دے، تینوں میں بار بار کہن ڈئی آں۔ تیرا پچھا نئیں او چھڈنا، بھاویں لگ جان ہتھکڑیاں۔ اچھا۔ ہائے ہائے۔ توں ایہہ دس کہ توں چاہنا کی اے؟ چاہنا؟ Done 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 done. میں شادی چاہنا میڈم تہاڈی۔ اچھا۔ ہاں۔ ایڈا توں شادی کرنا چاہنا، میرے کول چپیڑ نہ کھا لویں۔ چپیڑ والا ایہدے وچ کی؟ شادی دا توں سوچ کس طرح لیا؟ میں تیرے نال شادی کردی، میری جتی۔ اوئے شادی، شادی۔ سن لو، شادی سوچ کے تے شادی ہوندی آ۔ نئیں، میں تیرے نال شادی کر ہی نئیں سکدی۔ میں تیرے نال شادی کیوں کراں؟ توں میرے نال نئیں، کسے نہ کسے نال۔ توں پیار کرنا، میں نئیں کردی۔ میرے کہن دا مطلب شادی تاں تسیں کرنی اے، چلو کسے نال نئیں تے میرے نال کر لو۔ میں کسے نال وی نئیں کرنی۔ کیوں نئیں کرنی، کی گل آ؟ میری مرضی۔ شادی توں بغیر تاں بندہ ادھورا ہوندا ویسے۔ ہاں، تے توں جا کے کر جیہدے نال مرضی شادی، تینوں میں کہیا یا میں تینوں اپنے نا، تسیں میری گل، اینا گھمنڈ نہ کرو اپنے آپ تے۔ اچھا۔ او سوہنیا، اسیں تہاڈے نال پیار کردے آں۔ او تہانوں نئیں پتا، تہاڈے دیوانے آں۔ ایہو جیہے نا میں کئی دیوانے ویکھے نیں، صرف ٹائم پاس کرن واسطے ہوندے نیں، کوئی کسے دا نئیں ہیگا۔ او نئیں نئیں، توبہ توبہ توبہ۔ اوئے اسیں تے اوہ لوک ہی نئیں ہیگے۔ سارے نا اس طرح ہی ہوندے نیں، پہلے اس طرح ہی کہندے نیں، کوئی کسے دا نئیں ہیگا۔ اوئے اللہ معافی دیوے۔ الزام نئیں لائی دا کسے تے۔ الزام نئیں لایا، سارے اک جیسے ہی ہوندے نیں۔ اوئے اسیں تے تہاڈے دیوانے آں، تہاڈے مطلب پرست ہوندے نیں سارے بندے۔ اوئے اسیں تے تہاڈے غلام بن کے رہنا چاہندے آں، تہانوں پتا ہی نئیں ہیگا۔ کتے ازما کے تے دیکھو سانوں۔ اچھا، کی چاہنا توں؟ ہاں بس شادی شُدی، ہور کی۔ شادی کرنا چاہنا؟ ہاں۔ تے جو بعد چ مکر گیا فیر؟ نئیں نئیں، کدی وی نہ سوچنا۔ نئیں، جے توں مکر گیا تے فیر کی گارنٹی اے؟ اوئے اسیں مکر جاں گے تہاڈے نال شادی توں؟ مینوں کی پتا۔ اوئے اسیں، اللہ معافی دیوے، ایڈے وی نئیں کافر ہیگے۔ جامے، میری گل سن، میں اپنے پیو دی اک کلی کلی دھی، میں تے میرا پیو ہی آں دنیا تے، ٹھیک اے نا؟ تے جتھے میری شادی ہونی نا، میرے پیو نے میرے نال رہنا۔ تے بسم اللہ۔ بسم اللہ نئیں، توں تے سارا دن لفنڈر پھردا رہندا۔ نہ کوئی کم تے نہ کار۔ ایہو جیہے بندے نال نئیں میں شادی کرنی۔ اللہ معافی دیوے، پراپرٹیاں دے مالک آں۔ اچھا۔ گڈیاں، کوٹھیاں، کاراں ساڈیاں۔ کیہڑیاں؟ بینک بیلنس ساڈے کول۔ جیہڑیاں سڑکاں تے نیں؟ او نئیں، سڑکاں تے وی چلدی اے گڈی۔ ہاں، تے اوہ کسے دیاں نا، تیریاں اپنیاں تے نئیں۔ میری جان، تسیں اک واری حامی تے بھرو۔ تہاڈے اسیں سارے خرچے چکن لئی تیار آں۔ او تہاڈے تے خرچے چکنے، تہاڈے ابے دے وی چکاں گے، بلکہ تہاڈے محلے دے وی چکاں گے۔ اچھا اچھا، توں محلے تک نہ پہنچ۔ تے فیر جے توں میرے نال شادی کرنی اے نا، تے شام نوں توں آ کے نا میرے ابا جی نوں مل۔ تے کوئی گل نئیں، مل لینے۔ ہاں۔ تیرے ابے نوں مل لینے۔ ابا جی نوں ملے گا، راضی ہو گئے تے فیر میں تیرے نال شادی کرن نوں تیار ہاں۔ اپنا نمبر تے دے جاؤ۔ فی الحال نا میں تینوں اپنی جتی the number دے سکنی آں۔ آئی سمجھ؟ شام نوں آ جائیں۔ نمبر دین دے۔ دفع ہی آ۔ گل تے سن لو۔ اج جاواں گے گھر، تیرے ابے نال کراں گے گل۔ Done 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 done. میں کہیا پیاریو، گل تاں سنو۔ کیہنوں کہن ڈیا؟ تہانوں کہنا جناب، ہور کون ہیگا ایتھے آلے دوالے؟ مینوں توں کیوں کہن ڈیا؟ ارے ہو جا ذرا۔ ارے ہویا کی؟ ایتھے کی؟ اوہ گل اوتھے بارش ہون ڈئی۔ کاہتوں کھجی جان ڈیا؟ ہاں۔ کچھ گل کیتی میں؟ نہیں تے مینوں توں کیوں چھیڑنا پیا ایس ٹائم؟ مینوں ایہہ دس نا پہلاں۔ کی میں بٹا ماریا تیرے؟ کیوں توں بار بار میرا پچھا کرنا تے کیوں نالے مینوں تنگ کرنا؟ کی مسئلہ کی اے تینوں؟ تنگ تینوں کی، میں تیرے چونڈی وڈھ کے جانا؟ نہیں تے جدوں وی میں رستے چ جاواں، تسی مینوں روک لیندے او۔ کی تے روکن دا کوئی مقصد ہیگا تے تیرے نال گل کرن ڈیا۔ مقصد کی اے، دس نا۔ دساں؟ ہاں۔ من لیں گی؟ نہیں، میں کیوں مناں؟ یار، میں تے کدی اپنے گھر والیاں دی نہیں منی تے میں تیری کیوں مناں؟ ایڈا توں آیا۔ اک نہ اک دن تاں مننی پینی اے۔ کیوں؟ گھر والے دی تاں مننی پینی تینوں۔ اچھا۔ میں کہندا اوہ گھر والا بن جاواں تیرا، جے من۔ چپیڑ مارنی تیرے منہ دے اُتے۔ میں چپیڑ مارنی۔ کس طرح لیا تیرا گھر والا؟ اپنا منہ ویکھیں۔ اوہ تیرے کوئی ٹکیاں چک لئیاں میں؟ ٹکیاں چک لئیاں؟ کی میں پکوڑے لان ڈئی؟ ٹکیاں چک لئیاں۔ گل کرن دا مطلب آ، اسیں تینوں پرپوز کرنا چاہندے آں۔ اچھا، ایہہ لفظ توں سکھیا کتھوں؟ ہیگا اک بندہ، تینوں دسوں گا میں۔ اچھا۔ انگلش سکھاؤندا اوہ۔ سکھاؤندا۔ تے اوہدے نال شادی کرنا چاہندے آں، روز روز دا کنڈی کنڈا کڈھنا چاہندے، کدی نکر تے تینوں دیکھدا واں، کدی سبزی والی دکان تے، کلی پھردی رہنی توں۔ کلی پھر، میری مرضی، میں کلی پھراں یا کسے نوں نال لے کے پھراں، توں کون ہونا مینوں پچھن والا؟ ایہی تاں میں چاہندا واں، کلی والا فرق مٹا، آپاں دوویں پھریے رل مل کے۔ اچھا، تے توں آوارہ گردی کردے رہیا۔ آوارہ گردی؟ تینوں آوارہ گردی والی پوزیشن لگن ڈئی؟ ہاں۔ کم توں آیا واں۔ مینوں تاں نہیں لگ رہیا، مینوں لفنڈر جیہا لگن ڈیا توں۔ او تیرے نال زندگی بتاؤنا چاہندے آں۔ پر میں نہیں گزارنا چاہندی کسے نال زندگی، میں تے اللہ دا شکر اے کلی ٹھیک ہاں۔ کلا تاں رخ نہ ہووے۔ ہاں، کلا نہ رخ ہووے، تے فیر کتے ہور شادی کر لے۔ او میں اوہناں مڑیاں چوں نہیں جنہاں تینوں ایدھر رول، اودھر رول، آہ کر، ایہہ کر۔ سدھے سدھے تینوں گل کیتی کہ میں تیرے نال ویاہ کراؤنا چاہندا، مینوں چنگی لگدی توں۔ اچھا، تیرا کی مطلب میں رل جاواں گی؟ میں کیوں رلاں کسے دے پچھے؟ میں پاگل ہاں؟ او میں میرے پچھے ایڈا کتے توں، تیرے پچھے تے میں رلنا، رول دے گا مینوں۔ او میں تینوں بچاؤن ڈیا واں دنیا طعنے مہنیاں توں۔ کلی پھردی آ توں، تیرے گھر چ نہ کوئی تیرا بھرا وا، نہ کوئی آلے دوالے آ، کلی ہونی جدوں دیکھیے۔ تے کلی ہونا میں، میں جدوں ہے ہی کلی ہاں۔ ایہی تاں میں چاہندا مرنی، ایہی چاہندا کہ آپاں دو ہو جائیے۔ توں چاہنا نا، میں تاں نہیں چاہندی۔ تسی کدوں چاہنا ایہہ دس۔ نہیں، میں چاہنا ہی نہیں۔ وجہ؟ مینوں توں چنگا نہیں لگدا۔ میں تینوں کس ٹائم کہیا کہ میں تینوں پیار کرنی؟ توں دو چار دن رہ کے دیکھ، نال آپے چنگا لگن لگ پینا۔ اچھا، پہلے توں دو چار دن رہواں، میں تیری سہیلی ہاں؟ سہیلی بن جا۔ جا کم کر جا کے۔ کم توں ہی آیا واں، دسیا تاں۔ چھتر نہ کھا لئیں میرے کولوں۔ لے چھتر نہ کھا لئیں، میں تینوں کی کہہ تا وا؟ نہیں گل کرنی۔ کوئی کم ہی نہیں ہور کوئی؟ نہیں، میں نہیں کرنی، توں مینوں کیوں روکیا؟ میں کیہڑا تینوں کوئی زبردستی کرنی، تیرے ماں پیو کول پچھ کے کر لینے آں۔ ماں تے میری ہے نہیں، آ جا کے میرا پیو ہی پیو آ۔ اوہدے نال گل کر لینے۔ اچھا، ایڈا توں۔ کرا گل۔ خبردار میرا رستہ روکیا تے۔ او گل تاں سن۔ کی مسئلہ کی؟ کیوں روکن ڈیا مینوں؟ کی کہنا؟ مرنیے، میں فور مین آں، میرے تھلے 15-16 بندے کم کردے، بڑی سوہنی سیلری آ میری۔ او ایتھے نہیں فیکٹری آ، ایتھے کتھے دیکھن آ گئی آ توں؟ فیکٹری کہن ڈیا۔ مینوں کی پتہ اس چیز دا؟ توں کاہتوں ایداں دیکھ، دن ستائی دا نہیں ہوندا، جے کوئی چنگا لگدا ہووے نا تاں اوہنوں کہہ دینا چاہیدا وا۔ اچھا۔ توں مینوں چنگی لگدی، میں تیرے منہ تے کہہ تا تینوں۔ ہاں۔ تے توں اگوں کوئی حامی۔ فیر توں اس طرح کریں نا کہ شام نوں ساڈے گھر آ جائیں، میرے ابا جی نال گل کر۔ زندہ باد۔ من گئے، کدھر چلا؟ کتھے چلا؟ تیرے پیو نال گل۔ میں تاں گھر ہی نہیں تے توں کتھے چلا؟ شام نوں آؤں گا نا۔ ہنے تینوں ایڈا بے صبری ہو گیا۔ اچھا، دسو جی۔ بڑی گل۔ تسی دسو۔ شام نوں توں ساڈے گھر آویں۔ اچھا۔ اگر میرا ابا جی من گیا تے ٹھیک ہے، جے اوہ راضی ہو گیا تے میں تیرے نال شادی کر لاں گی۔ تے نالے نا شام نوں گاما وی آ رہیا ساڈے گھر۔ اوہ کی لین آ رہیا وا؟ مننا مینوں آ، کدے دیکھنا مینوں آ، اوہ کاہدے لئی اوتھے؟ اوہ وی امیدوار آ شادی واسطے۔ اچھا جی۔ ہاں، تے جیہدے نال میرا ابا راضی ہوئے گا، میں اوہدے نال شادی کر لاں گی۔ خصماں نوں کھاؤ جا کے۔ او توں میرے ول غور نال دیکھیں۔ ویکھیا میں۔ مصیبت جہی، جگہ جگہ کھلوتے ہوندے نیں۔ صحیح میں ابا جی نوں کہندی آں، ابا جی مینوں نہ بھیجیا کرو۔ ابا جی وی نا ہن آپ سو گئے نیں، وکھری چاہ چاہ لائی ہوندی۔ ابا جی۔ کی گل آ پت؟ ہیں؟ تہانوں میں کہیا وی سی مینوں نہ بھیجیا کرو۔ کی ہو گیا وا؟ منہ بنیا ہویا تیرا، تے نالے پتی کتھے آ؟ میں نہیں ابا جی پتی، دکان تے میں گئی نہیں تے نہ میں پتی لیاندی۔ تہانوں میں گھروں صحیح کہہ کے گئی سی نا، تسی میری نہیں سندے۔ توں کی پت مینوں صحیح کہیا وا؟ اوہ رستے وچ کہیا وی رستے دے وچ کوئی کتے بلے کھلوتے ہوندے آ۔ صحیح کہیا سی ابا جی میں۔ ابا جی، جیہڑا املی تے گاما اے نا، اوہ مینوں چھیڑدے نیں تے نالے مینوں تنگ بہت کردے نیں۔ اوہ کہندے اسی تیرے نال شادی کرنی اے۔ ہیں؟ تے میں ابا جی اوہناں نوں اج شام نوں گھر بلوایا۔ اوہ کیوں پت؟ اوہناں دا حل وی تے فیر سوچیا نا۔ کی؟ یاد اے ابا جی، جو دوواں دا سلوک کیتا سی، ایہی سلوک ایہناں دا کرنا میں۔ گل، ہاں، ٹھیک ہو گیا پت۔ مینوں وی اوہناں لئی فیر کچھ تیاری کرنی پینی، کوئی چول، کوئی مرغی، کوئی گھاٹا وادھا۔ ہاں جی، ہاں جی۔ مہمان آؤنے گھر دے وچ، اوہناں دی کوئی فیر سیوا تے کرنی پینی اے۔ اوکے، ڈن کر میری دھی۔ ٹھیک اے ابا جی۔ پریشان نہیں ہونا، میں تیرے نال آں۔ ٹھیک اے ابا جی۔ چل فیر۔ کراں فیر تیاری؟ اوکے کر۔ ابا جی، میرا اک امیدوار تے آ گیا جیہڑا میرے نال ویاہ کرنا چاہندا۔ امیدوار کاہدا جی؟ پت، ایدھر آ، ایہنوں ایتھے آؤن دے۔ اٹھ۔ مہمان آ پت، پیراں ہی بہایا سی۔ ایتھے بہہ میری دھی۔ جی بیٹا جی، ہن تسیں ایہہ دسو کہ تسیں ایتھے کتھے کو جیہے رہندے او؟ ایہہ بزرگو، مدینہ ٹاؤن۔ مدینہ ٹاؤن۔ کتھے، کنہاں دے دھیاں پت پت توں؟ جی، والد صاحب میرے وفات پا گئے آ۔ اللہ اوہناں نوں جنت نصیب کرے۔ میری عرض ایہہ اے کہ تسیں، تہاڈے والد صاحب دا کی ناں، کی کم کردے، کنہاں چوں تسیں؟ جی، مستری فقیر محمد اوہناں دا ناں سی۔ مستری سن؟ جی، مستری۔ صحیح نہیں لگے مستری مینوں، تھوڑے انجان سن۔ ہاں جی، ہاں جی۔ نہیں، ٹھیکیدار سی، ٹھیکیدار۔ آ، فیر وی اوہی گل اے، کسے ٹکے دے ٹھیکیدار نوں پتہ کہ کتے کدے رنگ اصل دے وچ چونا تینوں پھرا دیندے تھوڑا بہتا۔ تسیں ایڈی دور تک کاہتوں جانا جی، فیر مینوں وی جانا پینا، ہالے تاں رشتے داری شروع ہونی اے نا۔ کی ہویا پت؟ کوئی گل نہیں، میں بیٹھا ایتھے۔ نہیں جی نہیں، میں ہن جتھے آ گیا، میں اوتھے ای آیا میں۔ کم کی کردے تسیں؟ میں جی فیکٹری چ ہوناں۔ تسیں؟ جی، میرے تھلے فیکٹری چ کی پت، کوئی صفائی سفوئی دا کم؟ فورمین۔ فورمین؟ فورمین دسیا سی۔ فورمین کڑیے توں دس پت کی ہوندا وا؟ فورمین اوہ ہوندا جی جیہڑا کوئی کم کردا ہوندا، اوہدے تھلے تن چار بندے، 10 بندے کم کردے ہون، جیہڑا بندہ کم کرا رہیا ہوندا، اوہنوں فورمین کہندے۔ ایہہ گل ہوئی نا، میری سمجھ چ آئی۔ ماشاءاللہ توں کم کار کردا، اچھا کردا۔ کنی سیلری اے پت اوتھے؟ بن ای جاندا جی کوئی تقریباً 70-80 ہزار۔ پت، اینے چ تے نہیں میری دھی دا گزارا ہونا۔ کیوں جی، دھی تہاڈی جوا کھیڈدی؟ گل تے تیرے سوچن والی۔ بابا جی، تسیں سوال جواب تاں تہاڈے محلے دے رہن والے آں، ہن دے ایتھے رہندے، 20 سال ہو گئے رہندے آ۔ اسیں نا پت ایتھے جمے پلے آں، سانوں ساریاں دا پتہ وا۔ ایتھے؟ توں مدینہ ٹاؤن the دسیا، مدینہ ٹاؤن نہیں ہیگا، ایہہ جامعہ چشتی چونک آ پت۔ توں کیہڑے ویلے ایتھے دا بن گیا؟ دیکھو جی، میں تاں میرے سر تے کوئی ہوندا کوئی گلاں 100 دیاں، 1000 دی اک گل آ۔ 100 دی اک۔ میری دھی نے پسند کرنا وا، بس ایہہ ویکھیں وی ایہنوں کوئی دکھ نہ دیویں۔ نہیں جی نہیں، دکھ کاہدا؟ کسے دی دھی نوں اپنے لیائی تے اوہدی کیئر کری دی۔ تسیں فکر ای نہ کرو جی۔ ہاں۔ لو جی ابا جی، دوسرا وی آ گیا۔ توں اندر چل، ایہدے نال کردا پت۔ اندر، اندر جا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ آ پت، آ پت صبا۔ ہاں جی ابا جی۔ آ جو کچھ مہماناں نے بنایا نا، اوہدا لا لا۔ اچھا ابا جی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ویکھیا پت؟ تابعدار جی، تابعدار۔ کیہڑے عزت حیا والے ہوندے۔ کیوں جی؟ توں؟ توں؟ توں ایتھے کردا؟ توں؟ میں تاں ایتھے رشتے دی گل کرن آیا۔ ایہہ کی کہہ رہے نیں؟ تیرے منہ تے کہن لگے۔ میں کیہڑا لکویا؟ تیرے رشتے دی گل؟ میرے رشتے دی گل کی، میرے پہلوں وی چار پنج ہوئے آ؟ او میں رشتے دی گل کرن آیا واں۔ ایہہ انگوٹھا ویاہ والا ای نہیں ہیگا۔ آہ وی نہیں ویاہ والا ہیگا۔ افسوس والا منہ آ۔ آہ کلاں والا آ۔ ایہہ ساتے والا منہ آ۔ ایہہ چالیسویں والا منہ آ۔ نین نقش سال بعد ختم ہوون والے آ اوئے۔ اوہ ساڑن والے نین نقش۔ ایہہ فورمین بیٹھا ایتھے۔ ایہہ فورمین نہیں، چورمین آ۔ او توں ایہنوں تسیں کیوں سدیا ایتھے؟ سب توں آوارہ منڈا جی، ایہہ کی لین آیا تہاڈے گھر؟ آوارہ کی گل اے؟ ہیں؟ اوئے، اینا تاں محلے دے وچ جانور نہیں پھردا جنا توں پھردا وا۔ اوئے، میں کہندا اینا محلے توں پتہ نہیں شلوار چ پٹرول پوایا ہوندا۔ بزرگو، ایہہ اسیں تہاڈے تے گیم سٹی آ، تسیں سمجھدار لگدے او۔ پت، اللہ دے گیم سٹنی اے یا میری دھی دے؟ اسیں تاں نوکر آں جی، اسیں تاں نوکر بن کے رہنا وا۔ پر پت، کیوں رولا پاؤن ڈئے او؟ کہن دا مقصد ایہہ ہیگا وا، میری دھی نے پسند کرنا وا۔ پہلے کون آیا سی؟ پہلے بزرگو میں ای۔ توں آیا، پہلے تیرا انٹرویو ہونا وا۔ جے میری دھی نے تیرا انٹرویو چ سلیکٹ ہو کے کرتا، فیر تیرا ویاہ ہونا۔ فیر بعد نہیں تے نہ ہویا تے فیر تیرا انٹرویو ہونا وا۔ میری دھی نے تینوں سلیکٹ کر لیا تے فیر تیرا ویاہ ہونا۔ مینوں قبول آ جی، مینوں ہر چیز قبول آ جی مینوں۔ تسیں ایس کمرے، ایہنوں چھڈو، تسیں ایس کمرے جاؤ۔ میں ایتھے انٹرویو دے کے پاس ہو جانا وا، تینوں کاہدا قبول؟ توں تے کتے 12ویں چ پڑھن ڈیا، اندر چل جا کتے۔ دعا کریو جی، دعا کریو۔ ہاں، دعا کریو جی، چھت توں چھال مارن لگا۔ آہو، دعا۔ بس دعا ایہہ وی اللہ میری دھی دے نصیب چنگے کرن تے اللہ کل دی دھیاں دے نصیب۔ آ صبا! او پت! ہاں جی ابا جی۔ او پت، اک امیدوار اندر چل گیا وا، زیادہ انٹرویو لے اک۔ اچھا، چلا گیا اک اندر؟ آہ، اک چل گیا تے انٹرویو لے پت۔ ٹھیک اے ابا جی۔ میرا خیال رکھنا ذرا۔ ہاں جی، ہاں جی۔ مٹی نمبر پورے پورے دینا اوہناں نوں۔ مٹی کھاندے تسیں، مٹی؟ ایہہ کیہڑے انٹرویو دے چکراں چ پے گئے آ؟ بسم اللہ۔ اچھا، تے تسیں ایتھے بیٹھے او؟ ہاں جی، اوہ تہاڈے والد صاحب کہندے سی انتظام سارا ایدھر کیتا ہویا۔ انتظام اسیں ایدھر ای کرنے ہونے آں۔ انٹرویو کرنا جی، فیر بہہ جاؤ۔ ہاں جی، ہاں جی۔ تے کھانا پینا کی، دسو؟ کھانا پینا کی جی، بس ہن پیار محبت دیاں کوئی گلاں کر لئیے، کوئی ویاہ دے بارے سلسلات پورے کر لئیے آپاں۔ ایہہ تاں ویسے تسیں صحیح گل کہن ڈئے۔ میں کہندا اوہ مذاکرات کر لئیے جیہڑے ویاہ توں پہلوں کری دے۔ ہاں، اوہ نا پہلے کیتے چنگے ہوندے۔ تے تسیں میرے ہتھ دا نا کوئی مٹھا کھا لو پہلے۔ لو جی، ساری زندگی تہاڈے ہتھ دیاں پکیاں کھانیاں وا۔ فیر میریاں ای کھاؤ گے۔ شروع چ وی کھوا دیو بھاویں، کوئی رولا نہیں۔ چلو فیر۔ کتھے؟ کرو تیاری۔ کاہدی تیاری؟ مٹھا کھان دی۔ ہاں، کھواؤ، لیاؤ مٹھا۔ ہاں، مٹھا ای مٹھا، تہاڈے واسطے مٹھا۔ ایہہ تھلے سٹیا جی مٹھا۔ ایہہ ایڈا لما مٹھا کیہدا جی؟ ایہہ تاں گنا وا۔ او میں مر گیا۔ دسو، تہانوں بڑا شوق اے۔ او میں مر گیا، او میں مر گیا۔ تسیں کی کر لیا؟ ہاں، کی ہو گیا؟ پت، کوئی چاہ گھٹ گرم گرم پی لینی اے۔ ہاں، ہاں، ہو جاندا۔ او میں نہیں کراؤنا۔ بڑا شوق اے۔ او بی بی، او ویاہ کراؤن دا۔ نہیں، میں نہیں کراؤنا۔ ہیں؟ آہ کی، اوہ کی کہندا، مینوں جان دیو؟ روٹی کھا لئی ہونی نا، کہندا ہونا بئی میں چلدا واں۔ اچھا، اچھا، اچھا۔ آہ رولا ہونا۔ او ایتھوں تاں جان دے مینوں۔ ہاں، تے میں جان دینی آ۔ چل اٹھ کے نکر چ لگ، چل دوڑ جا۔ ہلے نکر چ لگنا باقی آ۔ اٹھ۔ اینا گھٹ ایڈا تینوں شوق اے ویاہ کران دا۔ دفع ہو جا۔ اینا گھٹ گھٹا کے وی بچ جا میرے کولوں۔ آئے وڈے لفنڈر۔ ابا جی۔ ہاں جی۔ دوسرے نوں وی بھیجو۔ صحیح ہو گیا انٹرویو دا؟ ہاں جی ابا جی، بہت اچھا ہو گیا۔ خیر میری دھی دی۔ چل پتر، جا۔ میں ہن جا، جا۔ میری واری ہن۔ بس دعا کریو۔ ایہہ مزے۔ انٹرویو کوئی سوکھے سوکھے سوال ای کریو، اوکھے سوال نہ کریو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آداب۔ بیٹھو۔ ایتھے بیٹھنا؟ ایتھے بیٹھنا۔ جی، thank you. ہاں جی۔ اوہ دوسرا کتھے اے؟ دوسرا وی ایتھے ای اے، اوہ کتے نہیں جاندا۔ ایہہ کتے نہیں جاندا تے فیر میں چلدا جی۔ السلام علیکم۔ کدھر چلے او تسیں؟ ایدھر آؤ ذرا، ایتھے بیٹھو۔ نہیں، نہیں، بیٹھو، بیٹھو، بیٹھو ایتھے۔ کوئی نہیں، میں بیٹھا ای ہاں۔ بیٹھو، بیٹھو، تہاڈی کی گل کرو، کوئی نہیں، میں بیٹھا ای ہاں۔ کی سیوا ہونی چاہیدی اے؟ کی تسیں کھانا پینا؟ بس شکر اے، شکر اللہ دا۔ کی کھانا پسند کرو گے تسیں؟ جی؟ کی کھانا پسند کرو گے؟ میں تاں معافی چاہنا پسند کراں گا جی۔ کیوں؟ معاف کر دیو۔ کچھ کھانا پینا؟ جو اوہنے کھادا اوہی مینوں کھوا دیو۔ اچھا۔ کھا لو۔ وڈا عاشق بنیا پھردا۔ اٹھ وے توں ایدھر آ۔ اٹھ۔ چل وے اگے لگ، چل اگے لگ۔ وڈے عاشق آئے۔ ایڈے تسیں عاشق۔ تینوں بڑا چاء سی۔ اے، سنا فورمین نا۔ کرو گے اج توں بعد محلے دیاں کڑیاں نوں تنگ؟ دسو مینوں۔ نہیں، نہیں، نہیں۔ اج توں بعد تسیں کیتا نا محلے دیاں کڑیاں نوں تنگ، تہانوں میں پکھے نال ٹنگ دینا۔ نکلو ایتھوں۔ ہاں جی۔ دفع ہوو، نکلو ایتھوں۔ مینوں تہاڈے کوئی شکایت دا موقع نہ ملے۔ آہ وڈے عاشق آئے جیہڑے۔ چلو نکلو ایتھوں، چلو۔ او پت، کجھ کھا پی لوو، کتھے چلے او؟ نہیں، تہاڈی کڑی نے بہت سوہنا قسم کھواتا سانوں۔ قربان جی، قربان۔ شاباش۔ شاباش۔ چلو نکلو، چلو نکلو۔ رج گئے نیں ابا جی۔ ویری گڈ پت۔ ہاں جی، ایڈے آئے عاشق۔